اپنی گفتگو چھڑ دیا ہیں بارگاہ رسالت درود پاک بڑی خوبصورت انداز پیش کرنا ہے محبت نال سارے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حجینی کو شمو علی وہرے نے مل کے پڑھنا ہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دعوی یار دیوانے دا یارو دعوی یار دیوانے دا دعوی یار دیوانے دا جوڑے وکھا مینو حسنین دنانے دا جوڑے وکھا حسنین دنانے دا بدل رحمتاں دے چھائے ہوئے نے یارو بدل رحمتاں دے چھائے ہوئے نے انج پیا لگدا اے کہ آقا آئے ہوئے نے حضور دی محفل حضور تشریف فرمانے محبت نہ کہو سبحان اللہ انج پیا لگدا اے جویں آقا آئے ہوئے نے دکھیاں دا طبیب آیا دکھیاں دا طبیب آیا خوشیاں نے لائے ڈیرے جدوں اللہ دا حبیب آیا خوشیاں نے لائے ڈیرے جدوں اللہ دا حبیب آیا کی ہویا کائنات دی بدل تقدیر دیتی جدوں موج وچ ذوالجلال آیا گئی خزاں بہار نے لائے ڈیرے ہر چہرے تے حسن و جمال آیا خود ونڈے اللہ نے دنیا اتے جدوں آقا دی آمد دا سال آیا آ گئی جان مستانے جہان اندر بی بی آمینہ دا جد لال آیا آ گئی جان مستانے جہان اندر آمینہ دا جد لال آیا پتر جمے جے کسے دا تے اس ویلے او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے ہندی اپنے ظرف دی گل ساری ہر کوئی یار توفیق دے نال ونڈے آمد جدوں حضور دی ہوئی ناسے اللہ پاک نے مامانو لال ونڈے آمد جدوں حضور دی ہوئی ناصر اللہ پاک نے مامانو لال ونڈے مل کے پڑھ لو صلی اللہ علیہ یا وسلم علیہ یا حبیب اللہ آمینہ دلال سونیاں تیری نئی مثال سونیاں آمینہ دلال سونیاں مثال سونیاں
آمینہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا تیری نہیں مثال سونیا لچ لگیاں دی بال سونیا تیری نہیں مثال سونیا آمینہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا اور آپ دا ظہور ہو گیا اے جگ نور نور ہو گیا آپ دا ظہور ہو گیا اے جگ نور نور ہو گیا سارے مک گئے زوال سونیا تیری نہیں مثال سونیا آمینہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا اور واللہ تیرے شان نور ہے ساڈا تے ایمان نور ہے واللہ تیرے شان نور ہے ساڈا تے ایمان نور ہے نوری تیری آل سونیا تیری نہیں مثال سونیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا نوری تیری آل سونیا تیری نہیں مثال سونیا آمینہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا اور واسطہ نواز آندا روزے تے امیر نو بلا واسطہ نواز آندا روزے تے آسان وے بلا روزے تے آسان وے بلا ساڈا آخری سوال سونیا تیری نہیں مثال سونیا آمینہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا لچ لگیاں دی بال سونیا تیری نہیں مثال سونیا حسن تیرے تھی صدقے جاویں کل
مصرے گل شامی نبیاں دا سردار وظیفہ تیرا اسم گرامی یا رسول اللہ نبیاں دا سردار وظیفہ تیرا اسم گرامی عملہ والے لنگ لنگ جان دے غافل گوتے کھاندے ڈبن نہ دین محمد بخشا کامل پیر جناں دے ڈبن نہ دین محمد بخشا میں کامل پیر جناں دے چنگی مندے سجڑا کولو سیواری ہو جاندی یار یاراں دا گلا نہیں کر دے تے اصل پریت جناں دی یار یاراں دا گلا نہیں کر دے اصل پریت جناں دی سدا بہار روے سے باغے کدے خزانہ آوے ہومن فیض ہزاراں تائیں ہر بھکھا پھل کھاوے ہومن فیض ہزاراں تائیں ہر بھکھا پھل کھاوے پیر میرے نے تحفہ گلیا وچ کابل کستوری جے کھولا تے ہلے آم جے تولا